غوث پاک دے حجرے چاہ گیا چور. اچھا تسی سوچ دے تے کدے میں بھی سوچدا سا بچپن وچ کہ غوث پاک تے فقیر بندے سن. چور تے اوتھے جاوے نا جتے کچھ کھاون نوں ملنا ہے کچھ ہونا ہے تے اے تے درویش دا بوا چور کی لین آ گیا فقیر دے بوئے. اصل معاملہ ہے کہ یاد رکھیو غوث پاک کوئی عام بندے نہیں سن. غوث پاک جیڑی پگڑی پہندے سے نا پگڑی او 70,000 درہم دی سی. تے مولوی موٹر سائیکل نویں لا لے تے بندے ساڈے پتہ کی کہندے نے اے مولوی ساڈے پنڈ آ کے پھٹ گیا ہے. نویں کپڑے پا لے لوگ کہندے نے مولوی نو کی ہو گیا چودھریاں دا مقابلہ کر دے. پر غوث پاک نال وڈا مولوی کوئی نہیں تے غوث پاک نال وڈا چودھری کوئی نہیں. 70,000 درہم دی پگڑی سی غوث پاک دی. جڑا آپ کپڑا پہندے سن او وقت دے بادشاہ نو بھی نصیب نہیں سی ہوندا. چور نو خیال آیا کہ ساری زندگی چوریاں کی کرنی ہے کہ بابے دی پگڑی چڑھا لینے ہاں نسلاں بیٹھ کے کھان گیاں. او آیا تے غوث پاک نہ نماز پہ پڑھ دے سن. او آ کے تے آپ دی چار پائی دے نیچے چھپ گیا کہ بابا جی نماز پڑھ کے فارغ ہوں تے میں پگڑی لے کے جاواں. تے بابا جی کتھے؟ بابا جی نفل پڑھی جا رہے نفل پڑھی جا رہے. اے او بابا غوث پاک جنہیں 40 سال لگاتار عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی گئے. 15 سال لگاتار غوث پاک فرماتے ہیں میں ایک پاؤں تے کھلو کے ایک پاؤں تے ہر رات ایک قرآن پڑھے. ایویں نہیں غوث پاک بڑھیا جائیں. ان بابا جی نفل پڑھے تے بابے دی تے زندگی جاگ جا گزری. چور نو خیال آوے بابا سویں تے جاواں تے بابا کتے سویں. بابا جی نفل پڑھ دے جا رہے. ادھی رات ڈھلی نا تے چور نو خیال آیا بابا تے نفل پائے پڑھ دا انہیں میں نو کیڑا پکڑ لینا تے میں تے جاواں. انہیں پگڑی اٹھائی تے ٹر پیا. دروازے کل گیا تے اکھاں نبینا ہو گئیاں نظر ہی نہ آوے. واپس آوے تے ٹھیک ہو جاوے دروازے وال جاوے تے نبینا ہو جائے. نہ جان جوگا تے نہ رہن جوگا. اس گیا چار پائی دے نیچے چھپ کے روئی جاوے. ادھر جب تہجد دی نماز دا ویلا ہویا نا اچانک غوث پاک دا دروازہ کھڑکیا. آپ نے فرمایا کون؟ پاروں آواز آئی حضرت خضر علیہ السلام آیا. خضر علیہ السلام آیا. غوث پاک کہنے لگے حضور کدھر آئے ہو؟ آپ نے فرمایا فلاں علاقے دا کتب فوت ہو گیا ہے کتب لینا آیا. کتب دیو. ان کتب کی ہوندہ ہے دس دے ماں. اے مائیاں چکی چلا دیا سن تے چکی تے دو پتھر دے پاٹ ہوندے سن تے وچ ایک لکڑی دی کلی ہوندی. او لکڑی دی کلی نو کتب کہندے نے. یاد رکھو ولیاں چ کتب اس ولی نو کیا جاندا ہے جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے. اے تہاڈے علاقے دا ایس ایچ او علاقے دا نظام چلا رہے ہیں نا. او دے اوپر ایک ڈی ایس پی ہے. ڈی ایس پی دے اوپر ایک ایس پی ہے. ایس پی دے اوپر پھر جاؤ تے پھر تو ہاڑے ضلع دا ڈی پی او دے اوپر جاؤ تے ڈی آئی جی پھر آئی جی پنجاب دا سب تو بڑا پولیس دا آفیسر ہے. وہ پورے صوبے دا ذمہ دار ہے. اس طرح ولیاں دی بھی کیٹیگریز ہوندی ہیں. ولی اپنے اپنے علاقے دے ذمہ دار ہوندے نے. آ جڑے دربار تو انہوں نظری آندے نا اے دربار نہیں اے اصل ہے اپنے اپنے علاقے دے ایس ایچ او نے. سبحان اللہ. تے بابا فرید جڑے نا پورے آئی جی نے. تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے. اے بات میں ہو آسان کر کے سمجھاواں سارے نو سمجھ آ جائے. اس وقت پاکستان دی خفیہ ایجنسی دا کوئی نہ کوئی بندہ اتھے ضرور بیٹھا ہوئے گا. ہر ایجنسی دا بندہ ہر محفل چاہتا ہے. روزانہ سانو رپورٹ کر دینے آسی صاحب نے اج کی بیان کیتا ہے. ایجنسیاں دے بندے سانو اس حالت وچ مل دین تسی حیران ہو جاؤ. اللہ دی بھی ایک خفیہ ایجنسی ہے. انہوں قرآن وچ رب نے فرمایا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. اللہ فرماندا ہے اے میری خفیہ ایجنسی دے بندے نے. حضرت خواجہ نظام الدین اولیاء کو ایک مرید آیا تو انہیں آکھیا اے دلی شہر دا نظام بڑا ڈھیلا پہ چلدا ہے. فرمایا دلی دا کتب بڑا ڈھیلا ہے. او کتب جڑا آج کل خفیہ ایجنسی رب دی خفیہ ایجنسی دا بندہ ہے نا او بڑا ڈھیلا ہے. حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے خربوزے پہ ویچدا ہے. اصل جو دلی دا کتب ہے خربوزے پہ ویچدا ہے تے دلی دا کتب ہے. مرید نے آکھا چیک کر کے آواں. فرمایا جاؤ چیک کر کے آؤ. جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کراؤ. آپ نے ایک چیک کرایا تھوڑا جا کھا کے سٹ کے کہنے لگا پھکا ہے اور چیک کراؤ. بابا جی دوسرا پیش کیتا کہنے لگا اب بھی پھکا اور چیک کراؤ. تیسرا دیتا کہنے لگا اب بھی پھکا اور چیک کراؤ. ساری دکان ہی چیک کر گیا. بابا جی بولے ہی نہیں. آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا بندہ واقعی ڈھلا ہی ہے.
تھوڑے دن گزرے تھے وہی مرید آیا کہنے لگا اے دلی شہر دا نظام بڑا سخت چل رہے ہے فرمایا دلی دا کتب بڑا سخت آ گیا ہے انہیں آکھیا کون ہے فرمایا دلی گیٹ تے شربت پہ ویچ دئی وہ دلی دا کتب ہے وہ مرید جا کے کہنے لگا بابا جی شربت چکتے کراؤ بابا جی نے تھوڑا جا چکر آیا کہنے لگا اور چکر آؤ تھپڑ مار کے فرماوا لگے سارے خربوزے بیچن والے سمجھے تو ہوندے نے جڑے اللہ دی خفیہ ایجنسی دے بندے انہاں نو کی کہندے نے کتب اسے واسطے بابے کہندے نے نہ چھیڑ کسے چپ کیتے نو کولوں دی لنگ جا چپ کر کے انہاں دیاں اپنیاں رسماں نے انہاں دیاں اپنیاں ہی باتاں نے ایویں کسے دے پھٹے پرانے کپڑے ویکھ کے اے نہ سمجھ لوی کدھرے خورے اے پاگل ہے ہو سکدا گردڑی چ لال ہی چھپیا ہوئے اور رب دی بارگاہ نبی پاک نے فرمایا ملک شام 40 ابدال رہندے نے نبی کریم نے فرمایا دنیا تے جڑی بارش برس دی ہے انہاں دی وجہ تو برس دی ہے حضور نے فرمایا رب انہاں دی وجہ تو رزق عطا کر دے حضور نے فرمایا انہاں چوں ایک چلا جائے اون دی جگہ دوسرا آ جاندا ہے جس دن 40 ابدال فوت ہو گئے اس دن قیامت آ جائے گی ان کتب تو تفصیل سن لگی دروازہ کھڑ کے غوث پاک دا فرما کون آکھیا خضر آکھیا کدھر آئے ہو آکھیا فلاں علاقے دا کتب فوت ہو گئے کتب دیو غوث پاک نے فرما صبح آ کے لے جایا جی یاد رکھو کتب بنانا غوث دی ڈیوٹی ہوندی ہے تے کیڑے کتب نو کیڑے علاقے تے ڈیوٹی دینی ہے اے ڈیوٹی حضرت خضر علیہ السلام دی ہوندی ہے میں تو انہوں روحانیت دا تھوڑا نظام سمجھا چلیا تو انہوں کی پتا ہوئے یا منوں کی پتا ہوئے بابا فرید ولاد کیڑے مرتبے تے اتھے روزانہ ہو رہے کنے کتب ڈیوٹیاں لگا من واسطے آؤں دینے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا صبح آیا جے کسے مرید نو کتب بنا کے دے دے مانگے تے خضر فرمان لگے جے صبح تک علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو ہاڑی جے غوث پاک فرمان لگے میں ذمہ داری نہیں لیندہ تے خضر فرمان لگے پھر اپنا کو مرید دیو نا کتب بنا کے میں کتب دی ڈیوٹی لگا کے آواں انہوں کسی علاقے دے سپرد کر کے آواں غوث پاک نے دروازہ کھول کے فرمایا جے کتب لانا جے منجی تھلے لکھے آ جائے حضرت خضر نے آکے چور دا دامن پکڑی آؤ تو دامن پر کے فرمان لگے چلو کتب جی انہیں آکھا جی میں کتب نہیں میں تے چورا فرمایا چپ کر کے لگا جاؤ دروازے غوث دی آیا ہے آیا چور سے چلیا کچھ ہو رہے غوث پاک نے نگاہ کی تھی انہوں کتب بنا دیتا او چور کتب بل کے جا رہے آؤ نالے بغدادی انگلیاں چا رولے پاندہ جاندہ ہے کہنے لگا لوگوں اس پاپے تے مرید ہو جاؤ جیڑا چورانو خالی نہیں جان دے دا مریدانو کدو خالی جان دے وے